او ساڈے پیر حافظ ہر جاتے سردار ڈسی دے ہووی دید تاول اکھیاں کو انوار حضور دے غلاموں میرے بھائی دا حکم ہویا عظمت رسول بھی ہوئے عظمت والدین بھی ہوئے آؤ تھوڑا جیا میں اون عاشق دا ذکر کرنا چاہنا جے ماں دا ادب کیتے جے جناب والا ماں نال پیار کر دکھائے او عاشق رسول کونا فنا فی الرسول جے کو زمانہ حضرت اویس قرنی دے نال جان دے حضور دے غلاموں او اویس قرنی پورا نا اویس بن عامر یمنی ہے قرن دا راون والا ہے یمن دا واسی ہے حضور دے غلاموں ایک دی اماں دے نال بیٹھے خدمت بیٹھا کریں دے ماں نے جڑے والے حال ڈٹھے ماں نے کیا دیے پترا بچڑا خیر تائیں کیا وجہ ہے آج منہ جائے آج پریشان ہے کیڑی چیز ستائی کیڑی موج آئیے آج کیوں موجا موجائے حضور دے غلاموں وط ماما تماما ہوں دیل جڑے والے اولاد کو موجا دیکھیں پیو ماں کو روٹی چنگی نہیں لگ دے کوئی جناب والا کھاون چنگا نہیں لگ دا اولاد دی خوشی دے نال پیو ماں دی خوشی ہے اللہ راضی ہوئی میرا ویر شالا جوانیاں مانے میں ہاتھ جوڑ کے آدھا پیو ماں چھوٹے دل دے مالکوں نے انہاں دا دل نہ دکھایا کر جڈنوی بولے انہاں نال پیار نال بولیا کر انہیں نال محبت نال بولیا کر تیری اممہ تیرے پیسے دی محتاج نہیں تیرا بابا تیری دولت دا محتاج نہیں تیرے ماں باپ تیری جائیداداں دے محتاج نہیں چلو بیا بھی کچھ نہیں کر سکدا انہاں نال پیار بھرے دو بول بول گدے کر پیو ماں راضی تھی پیو رب بھی راضی تے رب دا رسول بھی راضی حضور دے غلاموں قبلہ پاک نبی دے غلاموں حضور سونے مدنی کریم لجپال دی محبت نے رنگ دکھائے حضرت اویس قرنی صحیح میں اکھاں وچ نیر تو سندر سون کے ہنجوں بیٹھے وہیں دے وے جنہاں دے نال اے وقت گزریا ہو سی انہاں دی محبت دا عالم تے پیار دا عالم کیا ہو سی حضرت اویس قرنی رضی اللہ تعالیٰ آپ اماں دی خدمت بیٹھے کریں دل ماں نے جڑے والے حالت ڈٹھی ہے دیکھ کیا دیا بچڑا کیوں مو جائے حضرت اویس پاک دیکھ کیا دن اماں سونے نبی دے عشق نے ستائے حضور دی محبت نے رنگ دکھائے اماں ہن میرے کلو ریا نہیں ویندا ہن میرے کلو جدائی برداشت نہیں ہوندی مہربانی فرماؤ میں کوئی اجازت دیو میں ونجا سونے دا دیدار کر رہا حضور دے غلاموں تو دی ہنجوان دی نیاز کو کروڑا سلام سرکار دے غلاموں اممہ دیکھ کیا دیئے آئے پتر اویس تے کو پتہ ہے میں ڈاڑھی بیمارا میں تکلیف نالا زندگی دا پتہ کہنے کیا پتہ کیڑے موڑ تے زندگی دا دھاگا ٹوٹ ونجے میرا پتر میرے سر تے آ گئی میں کو جناب والا میرا جنازہ کون پڑھے سی میری میت کو موڑا کون لے سی میری میت کو قبر دے اندر کون لے سی پتر اویس میں کیویں تے کوئی جاستا دے وہاں سفر دی گالے اماں محبت راول نہیں دے دی حضور دی زیارت ضرور کرنی ہے ماں دے کیا دیئے پتر اویس ایک شرط دے اجازت دینیا جی اماں حکم فرماؤ پترہ ون حضور دی نگری دے اندر اگر سرکار گھر وچ ہوئن ملے نبی سائیں گھر نہ ہوئن کتنی سفر تے گئے ہوئے ہوئن انتظار نہ
کریں واپس والا ہوئے اما جڑے والے اجازت دیتی ہے عاشق دے اپنی خوشی دے رنگل ایویں خوشے چہرے تے رونق آ گئی ہے حضور دے غلاموں تیار ہوئے جڑے والے تیار تھی کہ گھروں روانہ تھے بابا جی تو دے انجوان کو سلام ہے اللہ فرمائے زمین ایویں کٹھی تھی آج سادے یار دا عاشق پیدل مدینے پیا آندے زیادہ سفر نہ کرنا پوے لوگو تسا مدینے ونجو میں مدینہ المنورہ بنیا جڑے والے بندہ ویندے دل وچ خیال حسرت ہوں دیئے میں ویندہ پیا حضور کو اے ڈک سنوے سا حضور کو اپنے اے درد سنوے سا حضور کو اپنے اے ڈک جناب سنوے سا ایویں تواری ساری حالت تے کیفیت اے ہوں دیئے حضرت اویس قرنی لجپال جڑے والے ٹرین دل وچ خیال ہے میں ویندہ پیا او پاک نبی دا مکھڑا دیکھ سا جیندہ ذکر قرآن چے اللہ فرمائے والضحا میں ویندہ پیا او ظلفہ دیکھ سا جنہ دا ذکر قرآن چے واللیل اذا سجا دل وچ چاہتی میں ویندہ پیا او مٹھے بول سنسا جڑے بولاں دا ذکر قرآن چے اللہ فرمائے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحا حضور دا عاشق اکھاں وچ نیرن ایویں ٹردا ویندے سفر کریندا جڑے والے مدینہ المنورہ پہنچے یار دے دیس دی خوشبو آئیے یار دے شہر دی خوشبو آئیے چہرہ کھل گئے خوشی دے آثار چلدا جب میرے نبی دے در دولت تے آئے دروازے تے دستک رتی سی اندروں آواز یہ کون تعارف کرویں دے یمن دی دھرتی تو آیا قرن دی وسطی دا راون والا نا اویس بن عامر یمنی ہے جی کیویں آئے وے سونے دا دیدار کرن کتے آیا ملن کتے آیا حضور دے غلاموں اندروں آواز ہوئی ہے حضور سفر تے گئے ہوئے اطلاع ملی ہے شام کو سرکار تشریف گھن ناصر کیفیت ہوندی ہے حضور جڑے والے سفر تے ونجے نا اگر صحیح شام کو واپس ولنا ہویا سویرے کاسے دا کے پیغام دیندہ آج شام کو حضور تشریف گھن ناصر آکے استقبال کرائے اگر سویرے صحیح واپس ولنا ہویا شام کو کاسے دا کے پیغام دے دیندہ جو صبح حضور واپس آونجنے آپ استقبال واسطے تیار ہوں اور حضرت اویس پاک عرض کریں آپ فرمے دن نسے رائے سکدے مجبور ہے وعدے کر کے آیا ہے زبان دے کے آیا ہے روندہ ہویا واپس ٹور پی آئے اڈو واپس کی آئے لوگوں اڈو شام جو تھئیے میرے حضور جلوہ گر تھائیں حضور جڑے والے مدینے پاک آئیں میرے مدری کریم اپنے گھر مبارک دے دروازہ جب اندر داخل تھائیں حضور دے غلاموں جڑے والے اندر داخل تھائیں میرے نبی مسکرا کے فرمائیں دل عائشہ آج کوئی آیا عائشہ آج کوئی آیا جی سونا آیا
آج کوئی آیا ہا جی سونا آیا ہا فرمایا کون؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا یمن دی دھرتی تو آیا ودہا کرن دی وستی دا راون والا ہے نا اویس بن عامر یمنی دا سیندہا لگدہ دیہاتی ہے ایمیں مٹی مٹی تھیا ودہا تے ایمیں بڑی جناب والا چاہت نال محبت نال صحیح فرمائے پوچھنا کیتے حضور آدھا کیا ہا بس یہ کو جا کے صحیح کو ملنا ہیں اساں دسائے جو حضور شام کو تشریف گھرنا سن ونجو انتظار کرو جوان دی دھال نکلی ہے رو کے آکھے سکی میں رہ سکتے ہیں مجبور ہیں وعدے کر کے آئے ہیں سادہ اپنا نصیب روندہ ہویا واپس چلا گئے میرے پاک نبی میں یمن نال پس چہرہ کیتے حضور نے فرمایا سادہ عاشق جو ہے وہ سادے نال ڈاڑھا پیار کریں دے اساں ہوں دے نال ڈاڑھا پیار کریں دے میں پڑھتا اللہ راضی ماشاءاللہ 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 میں تا الحمدللہ جی میں تسا محبت نال سن دے بیٹھے میں محبت نال پڑھدا بیٹھا تسا ہی سبحان اللہ اویں الواؤ جی میں پہلے الویں دے پیارے حضور علیہ السلام دے غلاموں میرے پاک نبی سرکار آپ فرمائیں دل آپ نے فرمائے عائشہ آج کوئی آیا ہا جیا آقا آیا ہا نا اویس بن عامر یمنی دسیں دا ہا کرند واسی ای یمن دی دھرتی دا راون والا ہا آدھائی میں صحیح کو ملن کیتے آیا اساں دسائے حضور سفر چل شام کو واپس آوے سن انتظار کرو دھار نکل گئی ہے رو کے آدھے اساں کیویں روک سکدے آئے مجبور آئے زبان دے کے آئے میرے نبی فرمائے او ساڑے نال ڈاڑا پیار کریں دا اساں ہوں دے نال ڈاڑا پیار کریں دے آئے کہ بلاؤ جڑے والے واپس ٹرے آئے چلدا اپنے وطن دو جب آیا ہے بل عشق نے مزید تڑپ نہیں کھائیے پیار نے مزید تڑپ نہیں کھائیے محبت نے مزید اپنا رنگ دکھائے حضور دے غلاموں بل عاشقاں دے اپنے رنگوں دے بھائی جان تو اڈیاں محبتاں دی نظر میں جملے پیا کرے نا آج جیڑا بھی عاشق ہوئے منہ مدینے دو کر کے ایو کچھ بٹا دوں دے یا رسول اللہ یا حبیب اللہ ہر سامن سک وچ گزر میں دے نیوی لنگایا کئی سامن وچ روح رمز لدھی کھڑے ہر بیلے مصروف ہنین وچھاور وچ واس پوسو اجڑے لوگی اسان نو چار قدم تیرے چاور وچ در در دے زفر بھی کوہے سے ساڑا مل لگ سی تیرے آور وچ اللہ اکبر جوان روندہ ہویا واپس ولے آئے جدم واپس اپنے وطن دو آیا ہے بل عشق دے جنابے والا رنگ مزید چڑھ گئی ہے جنگلاں ویچ باندے دیہاتاں ویچ باندے جنگلاں ویچ دیرے گھر مال چریں دے حضور دے غلاموں ایویں مال چریں دے کوئی مجنو سڑیں دے کوئی دیوانہ سڑیں دے کوئی پتھر مریں دے کوئی چھوٹے چھوٹے بالاں دے ہاتھ ویچ نوکیلے چونجیلے پتھر چاہ دین ونجو مارو مزاق اڑاؤ بھائی جان جڑے والے بال پتھر مریں دن
پتھر لگ دن وجود زخمی تھی دے خون جو نکل دے جوان دی دھار نکل دیے رو کے آدھے میں تو اکو اے نہیں یادا میں کو پتھر نہ مارو بلکہ میں ایو کو جو گزارش کرے نا میں کو چونجیلے تنو کیلے پتھر نہ مارے کرو جدہ اے لگ دن سادہ وجود زخمی کر دے دل خون جو نکل دے سادہ وضو قائم نہیں راندہ ہی زبان نال یار دا نا چاونا ہو دے وضو قائم نہیں راندہ ای زبان دے نال یار دا نا چاونا ہوں دے حضور دے غلاموں والجڑے والے محمدین دو کرباویا یمن دی دھرتی تے بائے کے اکھی چو نیر وہا وہا کے سرکار دی پاک بارگاہ چردی پیش کریا جڑے والے ایوے ہوا دا کھاوا جو آویا جھونکا جو آویا پکار کے آکھیا آئے میرے کول آوان والی ہوا آئے اور میرے کلو تھی کے ویندی پئیے جدہ میرے حضور دی نگری چونجے میرے حضور دے پاک شہر چونجے میرے سائی کو میری عرضی سنا دے وے میرا پیغام دے دے وے کیڑا پیغام ہے حضور دے غلاموں پڑھنا چانا آن بھائی ایو پیغام جوان ہوا کو سنیا بیٹھا دے دے میں اویس دا حال سناوی چاہ گزرے سید دیش کنو آکھی ہر کوئی نفرت نال دے دے منہ پھیر وے دل میرے ویس کنو ایک جنگل نبھا نوچا بڑھڑی ماں جیونا گئے پردیس کنو تو وچ مدینے خوش وسدائیں نیوی پچھ دا حال اویس کنو حضور دے غلاموں اے عشق دے امتحانن عشق دے رنگن اے پیار دا مقام ہے وال میرے نبی کتنا شان دیتے میرے نبی کتنا مقام دیتے کہ بلا ایک او وقت بھی آئے حضور فرمائے عمر جی یا نبی فرمائے علی جی یا نبی فرمائے اے سادہ جبہ مبارک کیوے ایک وقت آسی سادہ ایک عاشق دیوانہ تو کو مل سی نا اویس کرنی ہو سی کرندہ واسی ہو سی یمن درامن والا ہو سی جنہ او مل پوے اے سادے طرفو جبہ مبارک توفہ دیوائے چاہ او کو ایو کو جا کھائے صحیح سلام دے دیا حضور فرمے دیا ساری گناہگار امت دی بخش دی دعا کر چھوڑا ہے میرے پاک نبی جڑے میں نے جبہ مبارک دیتا ہے وہ منظر کو سامنے رکھ کے عاشق نے کلم چاہتی ہیں کیا دے میرے نبی فرمائے ڈوہے عمر علی میرا یار گلائے ڈوہے عمر علی میرا یار گلائے چولا میرا چاکے ون ہو کو ڈیوائے ڈوہے عمر علی میرا یار گلائے دوئے غلام عرض کرن سونیا منو گولوں جو صحیح کو نشانی تا دے ہوا ان زہری طور تے میرے نبی بھی نہیں ڈٹھا حضرت اویس کرنی بھی نہیں ڈٹھا حضور کو میرے نبی نشانی کیا دیتی ہے کل کرتا ہو سی خرکا نالے پٹکا بھی پرانا گال کرتا ہو سی خرکا نالے پٹکا بھی پرانا
ایک داغ سفیدی دا ہوندے ہاتھ تے دکھائے ایک داغ سفیدی دا ہوندے ہاتھ تے دکھائے دوہے عمر علی میرا یار گلائے چولا میرا چاکے بن ہو کو دیوائے دوئے عمر علی ماشاءاللہ ہاں ٹھرے راضی بیٹھے ہوئے اللہ سونا تو راضی ہوئے اللہ پاک تو محبتاں قبول فرماوے میں ولوی دلی طور تے حضور دی پاک نالین دا صدقہ رب دے دربار وچ دعا پندہ اللہ تعالیٰ مسجد کو ہمیشہ تاں قیامت آباد و شاد فرماوے ان معاونین متعلقین منتظمین دی اللہ خیر فرماوے قبلہ حاجی صاحب دی زندگی اللہ برکتاں عطا فرماوے سونی سوکسیات عطا فرماوے جتنی ای محفل سجن شریک بیٹھے ہوئے اللہ تعالیٰ سب تے اپنی رحمت کاملہ دا سایہ عطا فرماوے بس آخر تے میں پڑھ دا تمہاری فرمائش پڑھ دا آخر دوتے بھائی جان ہو رہی فرمائش ہی میں دو شعر ہے کلام دے کیونکہ وچ ماشاءاللہ آکو جا سبحان اللہ تو بہرحال انہاں دی محبت میں ایک کلام دے میں جناب توری خدمت دے اندر چند جملے پیش کرنا چاہنا اللہ تعالیٰ میرا پڑھنا تو سننا اپنے دربار دے اندر رب تعالیٰ قبول و منظور فرماوے درود شریف پڑھو چاوچی آواز دینا محبت نہ غافل بھولا غافل بھولا نہ موت کو غافل بھولا نہ موت کو اے دنیا دی شئی چاند دی ہے غافل بھولا نہ موت کو اے دنیا دی شئی چاند دی ہے کچھ ہوش کرنا فخر کچھ ہوش کرنا فخر اے آکر وڈی چاند دی ہے کچھ ہوش کرنا فخر اتھوں ٹر گئے کئی اولیاء برکا وٹائے کل انبیاء اتھوں ٹر گئے کئی اولیاء برکا وٹائے کل انبیاء کوئی پہلوان رستم زمان کرتے تازے پھول دیکھیں اتھا قدم رنجا فرماوے پڑھ تختی نام عرفان والی رو چار الفاظ علاوے اللہ بخشی جنت جا ہوئے تو بھی رونق وطان دہاوے وچھڑا بھیرا ہاں چیر گئے پوچھ اوندے کولوں جیندہ ویر گئے وچھڑا بھیرا ہاں چیر گئے پوچھ اوندے کولوں جیندہ ویر گئے جیندہ ویر گئے سحر پوئے گانے بدھائے سحر پوئے گانے بدھائے مہندی رنگئی
چاندنی دی ہے کچھ ہوش کر کرنا فخر کچھ ہوش کر اکرم سادات رانا نہیں سادہ ہی تھا ٹھکانا نہیں اکرم سادات رانا نہیں سادہ ہی تھا ٹھکانا نہیں ٹھکانا نہیں اے دولت کمائی ساڈے کم نہ آئی دولت کمائی ساڈے کم نہ آئی اے ہے روشنی چاندنی دی ہے دولت کمائی ساڈے کم نہ آئی دولت کمائی ساڈے کم نہ آئی اے روشنی چاندنی دی گے کچھ ہوش کر کرنا فخر اپنے مرشد دی خدمت دے اندر ایک دا ایک جملہ توڑا میں ادھار رکھنا اپنے مطلب ولا نہ سڈو اچھی بولو تو سبحان اللہ ہاں اے ادھار کھڑا رسی نا ولا سدے سو انشاءاللہ حضرت صاحب نظامی صاحب قبلہ ماشاءاللہ خطاب فرمیں دے پیانتے میرے مرشد حضور قبلہ نصیر ملت دی شان سے ایک جملہ پڑھے نے تے میں بھی آپ دی خدمت بس حاضری لوا کے بس وقت اپنی گال کو مکینے ہیں محبت نال سبحان اللہ ایک دفعہ آنکھو چاوچی آواز دینا پھول نکھرے پھول تے نظر جو پئی انمول کلی دے رنگ نظر او پھولدا اے جیاں چرچا تھے رنگ نال کلی دے رنگ نظر اے ڈٹھا آمر قرب دے شیشے وچ ساکو ذات جلی دے رنگ نظر جدہ پیر نصیر نے ہاتھ پکڑے ساکو میرے علی دے رنگ نظر جدہ پیر نصیر نے ہاتھ پکڑے ساکو میرے علی دے رنگ نظر اللہ تعالیٰ میرا پڑھنا تو اللہ سننا قبول فرماوے کون سونا سنے وے حق ادا کیتے وے سنن دا تے بزرگ آدن کوئی آندے نال گڑھیں دے تے کوئی ویندے نال گڑھیں دے اور آخر دوتے میں تو ہکا گزارش کرے نا اے نال میرا ڈرائیور ساتھی ہے بھائی محمد سجاد صاحب الحمدللہ آپ نے جی میں میرے نال محبت فرمائیے مسافر ہے تو مہمان ہے دور کنے سفر کر کے